پنج دریاواں دی دھرتی دے منے پرمنے سوجھوان، شاعر تے کھوج کار جناب سید تنویر بخاری ہوراں دی پہلی برسی اوہناں دے پنڈ کڑیال کلاں شیخوپورے وچ منائی گئی۔ ایس موقعے اتے اوہناں دے ہزاراں مریداں سنے پنجابی بولی تے تحریک دے آگواں وی بھرویں رلت کیتی۔ ایس اکٹھ وچ رلت کرن والیاں دا آکھنا سی کہ سید تنویر بخاری ہوری جڈے وڈے عالم سن، اونے ہی عاجز تے دنیاداری توں دور سن۔ اوہناں دی ساری حیاتی دوجیاں نوں عطا کردیاں بیتی۔ اوہ سچے عاشق رسول تے رب دے انتہائی نیک بندے سن۔ دیرہ، تکیہ، خانقاہ، میخانہ، ساقی غریبی، گھر، دکان بند اے۔ تیرے شہر دا پتہ نہیں حال کی اے، ساڈے پنڈ تاں پیون پلان بند اے۔ پیر سید تنویر بخاری صاحب دے مزار تے ہزاراں رحمت دا فرمان، اوہناں دیاں قبر وچ بہت ہی اچھیاں جگہ تے نشان تے۔ یا پاک پروردگار، ایہناں نوں جنت وچ اعلیٰ ترین مقام عطا فرما۔ یا میرے مولا، دیوان ڈاکٹر تنویر بخاری صاحب، جنہاں اپنی پوری حیاتی پنجابی زبان و ادب دی خدمت وچ گزار دتی۔ یا اللہ، ساڈے وچ وی ایہہ ہمت تے توفیق دے کہ اسیں اوہناں دیاں راہواں تے چل کے اسیں وی پنجابی زبان دی اوسے طرح ہی خدمت کر سکیے۔ دیوان ڈاکٹر تنویر بخاری صاحب دا ایہہ کمال ہے کہ اوہناں دے ایس ویلے وی پورے پاکستان کی، پوری دنیا وچ سینکڑے ہزاراں شاگرد تے اوہناں دی پیروی کر رہے لوک موجود نیں۔ اوہناں ساریاں وچ ایہہ ہمت ہے کہ اوہ اک مٹھ ہو کے ایس گھر دے نال وی اپنا تعاون جاری رکھن۔ دیوے وانگ بلے جنہاں دیکھاں ڈھونگے ساڈے سنگ۔ پوری دنیا دے بچان لئی اک عہد کیتا سی کہ میں نہ پیری کراں گا تے نہ فقیری کراں گا، صرف اپنے پیو دا ناں بچاواں گا۔ میرا مالک مینوں کامیاب کرے۔ جے کوئی کرن دی کوشش کرے گا، میں اوویں کراں گا جیویں رسول والی مجلس راہ ڈھا دتی گئی سی، اوویں میں ختم کر داں۔ یا میرے مالک، مینوں میرے ارادیاں چ مضبوط فرما۔ یا میرے مالک، میرے دوستاں تے فضل و کرم۔ الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ وعلیٰ آلک یا حبیب اللہ۔ سید تنویر بخاری ہوراں دی لوک سیوا سانوں سبق دیندی اے کہ جے کر تسیں اپنی حیاتی دا مقصد دوجیاں دے دکھ درد مٹاؤنا بنا لو گے تے فیر زمانہ تہاڈے ہمیشہ زندہ رہن دی گواہی آپ دیوے گا۔ تنویر بخاری ہوراں شاعری، نعت، کہانی، قانون تے سیاست بارے انملیاں کتاباں لکھیاں، جیہڑیاں ہمیشہ اوہناں نال ملاقات دا سبب بندیاں رہن گیاں۔